لے جی ہون سانڈا نام ہی نہیں آیا کی ہو گئے انتہائی توجہ طلب عمران بھائی جدو اسلام آیا نا تے کافر بلا کی آندے جیڑا مہمان نما بیا حضور نو ملنا بھی نہیں حضور دی گل بھی نہیں کرنی حضور دی گل سننی بھی نہیں انہاں دے متھے بھی نہیں لگنا جی انہاں دی گل سنی ہوئی تو انہاں دا ہو جانا ہے سیم قسم با خدا ہون اتلے ندے یاندن ٹی ایل پی دے متھے بھی نہیں لگنا انہاں دی گل سننی بھی نہیں انہاں دی گل کرنی بھی نہیں جے تساں انہاں دی گل کیتی موڑے پیچھے نہیں آن دیندے دل چھوٹا نہ کرو اگر فوراً اسلام آ جانا ہوندہ نا تو حضور 23 سال محنت نہ کر دے کنے سال حضور محنت کی 23 سال ساڑی نہیں بابے خادم دی نہیں خواجہ معین الدین دی نہیں حضور دی محنت پھر عمر پاک بڑے کسر و کسرہ دا حاکم حضور دی محنت سلطان محمود غزنوی نے کتنے حملے کیتے ہیں 16-17 ذہن ہے کہ کوئی نہیں فتح ہوگا اسلام انشاءاللہ اپنی پاور نال آوے گا شرطے جی اسی مخلص رہتے